مہربانی۔ دوستو، ہن جیہڑے بندے نوں میں دعوت دین لگا، بہت ہی خوبصورت لکھاری، انمول سوچاں دے مالک بھائی سرفراز۔ ہن سینئر بندے بیٹھے تے میرا دل آہی بھائی صرف انہاں نوں سنیے۔ آفتاب بھائی، تکلیفاں لکھیاں لیکھ دے وچ، خوشیاں دے ڈنگ نہیں ویکھے۔ تکلیفاں، بھائی اویس، تکلیفاں لکھیاں لیکھ دے وچ، خوشیاں دے ڈنگ نہیں ویکھے۔ میرے وانگوں مشکل ویلیاں اچ توں پھٹدے سنگ نہیں ویکھے۔ اور مڑ واصف تانگھ دے نیزیاں تے، مڑ واصف تانگھ دے نیزیاں تے، توں جذبے ٹنگ نہیں ویکھے۔ ودا مان کرینا بختاں تے، توں جو بھکھ دے رنگ نہیں ویکھے۔ دوستو، تاڑی مارو نا جی، اس بندے نوں میں دعوت دین لگا۔ بہت ہی خوبصورت لکھاری، انمول سوچاں دے مالک، میری مراد جناب خیرات علی خیرات صاحب۔ تہاڈی بھرپور تالیاں نال یار، بہت خوبصورت لکھاری۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ بزم حدیث قلم قبیلہ دی تمام ٹیم نوں اج دے خوبصورت پروگرام دی کامیابی تے، تے عید الفطر دے سارے دوستاں نوں میری طرفوں نہایت مبارک۔ مینوں حکم آہی جناب ڈاکٹر قمر زمان صاحب۔ واہ۔ اللہ پاک کرم کیتا تے وعدہ وفا ہویا۔ کلام بہت خوبصورت شاعر سنا رہے ہن۔ اپنی حاضری دیندے ہوئے مہر ندیم صاحب۔ بسم اللہ جی، بسم اللہ۔ کہ ہے قائم عطارد قمر فلک، ہر برق ابر زہرا وچ، شمس ضیا وچ۔ ہے قائم عطارد قمر فلک، ہر برق ابر زہرا وچ، شمس ضیا وچ۔ معمور بری لولاک عنبر سدرہ دی، عین فضا وچ، عرش علا وچ۔ ندیم صاحب، ہر شام سحر گل ثمر شجر سر پر ہے، برگ حنا وچ، خلق خدا وچ۔ خیرات پتال توں عرش تلک ہے، تاں مخلوق صبا وچ، حمد ثنا وچ۔ کیا بات ہے خیرات بھائی، کیا بات ہے۔ مہربانی حضرات۔ ہے قائم عطارد قمر فلک، ہر برق ابر زہرا وچ، شمس ضیا وچ۔ معمور بری لولاک عنبر سدرہ دے، عین فضا وچ، عرش علا وچ۔ ہر شام سحر گل ثمر شجر سر تر پر ہے ثمر شجر۔ معمور بری لولاک عنبر سدرہ دی، عین فضا وچ، عرش علا وچ۔ ہر شام سحر گل ثمر شجر سر پر ہے، برگ حنا وچ، خلق خدا وچ۔ خیرات پتال توں عرش تلک ہے، تاں مخلوق صبا وچ، حمد ثنا وچ۔ مہر آفتاب صاحب، کہ پر نور جبیں فردوس کنول، تفسیر قرآن اصل وچ، زلف کنڈل وچ۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ کہ پر نور جبیں فردوس کنول، تفسیر قرآن اصل وچ، زلف کنڈل وچ۔ ہے باب ادب توصیف نگر، ہر نمبر صفت اول وچ، زلف کنڈل وچ۔ اور لا ریب صفات کنندہ نی، خیرات حضور مٹھل وچ، زلف کنڈل وچ۔ رب عین سواریا شعر کیویں ہے لکھدا لفظ غزل وچ، زلف کنڈل وچ۔ کہ انوار جبین تے مشک معطر ہے، مکھ ملبوس حیا وچ۔ انوار جبین تے مشک معطر ہے، مکھ ملبوس حیا وچ۔ مخمور مجسم زلف کنڈل ہر انگ مدہوش ولا وچ۔ انمول صفات مکرم دے ہن چرچے عرش علا وچ۔ خیرات معلیٰ عرش بریں کائنات مست ثنا وچ۔ اچھا، بیلی بیٹھے تھوڑا جیہا۔ انہاں دے دوستاں دے شعر حقیقتاً اتوں ٹپ ویندے نیں۔ تے انہاں دے واسطے کہ کہرام شدید ہا وقت عصر، جاں کڑکی برق سرا وچ۔ کیا بات ہے خیرات بھائی، کیا بات ہے۔ جنہاں سمجھ آ گئی، مہربانی، جنہاں نہیں آئی، کوشش کرے۔ واہ، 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 واہ۔ کہ کہرام شدید ہا وقت عصر، جاں کڑکی برق سرا وچ۔ مذموم ستم ہن غول نما سر تا پا دشت بلا وچ۔ اور ہر وار غضب گر باطل دا مشغول آ وقت قضا وچ۔ حق مڑ وی امر خیرات ہویا تاں قائم علم فضا وچ۔ کہرام شدید ہا وقت عصر، جاں کڑکی برق سرا وچ۔ مذموم ستم ہن غول نما سر تا پا دشت بلا وچ۔ اور ہر وار غضب گر باطل دا مشغول آ وقت قضا وچ۔ حق مڑ وی امر خیرات ہویا تاں قائم علم فضا وچ۔ واہ، واہ، واہ۔ ندیم۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کہ ہائی لیکھ جبین تے ستم رقم، ہاں کرب شدید اچ تاں ہا۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ تھوڑا جیہا پچھے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بریک سوچنا۔ بسم اللہ۔ کہ ہائی لیکھ جبین تے ستم رقم، ہاں کرب شدید اچ تاں ہا۔ برپا ہائی قیامت برق نما، ہر دست اچ عجب سناں ہا۔ اور روداد مصائب اچ پر نم تے ہر لہجہ سوز گراں ہا۔ جتھ صدمے کل پیوست ہو گئے، او جگر خیرات بلا ہا۔ کیا بات۔ ایہہ ہے میری حاضری۔ ہن تہاڈی کچھ دوست بیٹھے نیں، میں ادھر عجیب جیہے نظراں نال ویہندے۔ بہرحال، میں جیہڑی کجھ حاضری دے سکدا ہاں، ایہہ کجھ جے، میں نویں لفظ کوئی نہیں کڈھ سکدا۔ بہرحال، آفتاب سیال، جناب مہر اللہ دتہ ندیم صاحب۔ بسم اللہ جی، بسم اللہ۔ جناب عباس بھائی، سردار اقبال خان صاحب، مہر ندیم پپو لکھانا صاحب، کہ حق پتراں نوں کھوہ کے نہ دیویں۔ واہ واہ۔ واہ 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 واہ۔ حق پتراں نوں کھوہ کے نہ دیویں، جو دھیاں تیرے دکھ ونڈنے۔ واہ۔ نہوں چنگا بھوئیں پتراں نوں دے کے تے دھیاں واری اکھ نوٹ لے۔ واہ بھائی واہ۔ نہوں چنگا بھوئیں پتراں نوں دے کے تے دھیاں واری اکھ نوٹ لے۔ اور حق بندیاں دے کھا کے توں کملا۔ حق بندیاں دے کھا کے توں کملا، تے جنتاں دے خواب ویکھنا۔ واہ واہ۔ بھائی، کیا بات ہے۔ حق بندیاں دے کھا کے توں کملا تے جنتاں دے خواب ویکھنا۔ بھائی، کیا بات۔ اور جناب دی مہربانی، جناب کوں 100 روپے دتا، میرے واسطے کروڑ ہے۔ جی، بسم اللہ۔ تے مہربانی۔ بہرحال، آفتاب سیال، کہ رت نال سہاگ نصیب اچ نہ رہ سگن بے تاب نگاہ اچ۔ واہ، واہ، واہ۔ رہ سگن بے تاب نگاہ اچ۔ واہ، واہ، واہ۔ رت نال سہاگ۔ رت نال سہاگ نصیب وچ نہ، تے رہ سگن بے تاب نگاہ وچ۔ نہ لیکھ اچ مہندی خوشیاں دی، انج رکھیا سید وساہ اچ۔ اور وڈا منو خیرات اے سدھراں تے، وڈا منو خیرات اے سدھراں دا، انج ستیاں ونج خانقاہ اچ، جو اوہے سگن کھلار کے پھوڑیاں تے ہن دیونے پئے ارواح اچ۔ بھائی کیا بات ہے، خیرات بھائی، کیا بات ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ مہربانی۔ بہت قیمتی شعر، واہ۔ کسان مزدور ٹھیک ہے۔ بھائی کیا بات ہے۔ ہک شخص امیر دی دعوت تھئی، جیہڑی خوشیاں نال لدی گئی۔ واہ واہ۔ نالے مجرا ناچ موسیقی تے کئی کین شراب پیوی گئی۔ اور اسے شہر اچ کم تقدیر دے ویکھو، برپا ہک قیامت تھی گئی۔ واہ واہ۔ خیرات اباسیاں لے لے کے بھکھی سائیں مزدور دی دھی۔ واہ، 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 واہ۔ خیرات دے ناں دی گل ساری۔ واہ بھائی واہ، خیرات بھائی، کیا بات ہے۔ بہت خوب۔ واہ، واہ۔ ہک شخص امیر دی دعوت تھئی، جیہڑی خوشیاں نال لدی گئی۔ نالے مجرا ناچ موسیقی تے کئی کین شراب پیوی گئی۔ اسے شہر اچ کم تقدیر دے ویکھو، برپا ہک قیامت تھی گئی۔ خیرات اباسیاں لے لے کے بھکھی سائیں مزدور دی دھی۔ دوہڑا بفرمائش جناب مہر ندیم المعروف پپو لکڑانہ۔ بسم اللہ۔ کہ میرے لیکھ اچ خوشیاں عید دیاں جداں لکھیاں لکھیاں گھاٹ اچ۔ واہ واہ، واہ واہ۔ میرے لیکھ اچ خوشیاں عید دیاں جداں لکھیاں لکھیاں گھاٹ اچ۔ ہا سیت اچ میریاں سدھراں وی پھٹ ونجنا حسن دی پھاٹ اچ۔ واہ۔ اور افسوس خیرات وچھاڑیاں توں، افسوس خیرات وچھوڑیاں توں، انج ہوندا ہے روح کرلاٹ اچ، جو کئی واری عید مبارک دے رل ویندے لفظ رواٹ اچ۔ بہرحال میں اس دور نوں ویکھ لیا۔ میرے اللہ مکئی نہ آکھاں ظلم وے توں بتھیرا ہے، پچھلے واسطے۔ میرے اللہ مکئی نہ آکھاں ظلم وے توں بتھیرا ہے۔ مسیحا آپ راشی تے محافظ وی لٹیرا ہے۔ اچھا، پچھلے جیہڑے دوست بیٹھے، دیہاڑی دار 700 دا، اس نوں ٹیکس اضافی ہے۔ لکھاں دی کمائی آلے آفیسر نوں معافی۔ مہربانی۔ فقط انصاف دنیا تے خیالی ہک تلفظ ہے۔ بے جرماں کان بھوئیں تراماں تے ڈاکو نوں تحفظ ہے۔ شعر۔ المکہ، سبحان اللہ، پاکیزہ ناں دکاناں دے۔ سبحان اللہ، پاکیزہ۔ المکہ، سبحان اللہ، پاکیزہ۔ پاکیزہ ناں دکاناں دے۔ وچ انسان دو نمبر تے کم ویکھو شیطاناں دے۔ جینوں سمجھ نہیں آندی پئی اس واسطے۔ عیاشی کان نہیں مکدی، ایہہ دولت ویکھ بندے دی۔ مگر اللہ دے گھر اچ رہی ہمیشہ لوڑ چندے دی۔ مہر ندیم۔ بسم اللہ۔ لمحہ فکریہ۔ بہت اچھی گل۔ کہ اتھائیں حاجی، واہ واہ۔ اتھائیں مسجد، اتھائیں منبر، واہ واہ۔ اتھائیں ثالث۔ واہ واہ، واہ واہ، واہ، خیرات واہ۔ اتھائیں مسجد، اتھائیں حاجی، اتھائیں منبر، اتھائیں ثالث۔ واہ واہ۔ یار اتنے وصف ہوون تے نہ دائیں خالص نہ دودھ خالص۔ اتھائیں حاجی، اتھائیں مسجد، اتھائیں منبر، اتھائیں ثالث۔ اتنے وصف ہوون تے نہ دائیں خالص نہ دودھ خالص۔ خیرات اعلیٰ تعلیم اے پئی، جہالت مڑ وی پوری ہے۔ میرے اللہ عنایت کر، قیامت ہن ضروری۔